نماز ہوئے تا درود و سلام، تقریر ہوئے تا درود و سلام، خطبہ ہوئے تا درود و سلام، نکاح ہوئے تا درود و سلام، موت فوت ہوئے تا درود و سلام۔ لوگ پوچھ دیں اتنا درود و سلام کیوں پڑھ دیو، درود و سلام دی کثرت کیوں کریں دیو؟ میں محبت دے جملے واضح انداز چاکھنا چاہنا تو ہاکو تکلیف کیا ہے؟ اللہ دے قرآن دا مطالعہ کرو۔ بے نیاز فرمائے یا ایوہ الذین آمنو، یا ایوہ الذین آمنو صلو علیہ وسلموا تسلیما۔ فرما لوگو جت ایمان ہو سی ات محمدی پاک ذات درود سلام۔ سبحان اللہ سبحان اللہ، بولو چی بات نال بولو سبحان اللہ۔ جت ایمان ہو سی ات درود و سلام ہو سی۔ یہاں بجائے میدہ مسجد چیک کرنی ہے ایماندارے دی، مدرسہ چیک کرنے ایماندارے دا، مولوی چیک کرنے، قاضی چیک کرنے، ایک سیکنڈ بندہ چیک تھی سکدے، مدرسہ دے مسجد چیک تھی سکدے۔ اگر کوئی آکے مفتی صاحب او کی میں محبت دے جملے چاکھنا چاہتا، اگر بندہ چیک کرنے کہ اندے اندر ایمان دی دولت ہے یا ایمان دی کلی مرجھا کے ختم تھی گئی ہے، میدہ نبی دی عظمت دا ذکر کرو۔ اللہ چالا چوچی واضح نبی دی پاک عظمت دا ذکر کرو، نبی دے شان دا ذکر کرو، نبی دی رفعت دا ذکر کرو، نبی دی منزلت دا ذکر کرو۔ اگر نسبت مصطفیٰ دے اتے نبی دی پاک عظمت سن کے، نبی دا شان سن کے، نبی دا مقام سن کے کہیں بندے دا چہرہ فاق تھی وے، آنکھوں متھے دے بلف 12 بجے علی کار وجر پہ وجے اور کھتی کھنے سیر سجدے اینے اونے تکے کہ سمجھ کی نہ ہے بندہ بیمان بیٹھے نبی دی عظمت سن کے جو چہرے دے بہار آونے تے سمجھ کی نہ ہے محمد عربی دا غلام بیٹھے۔ جواد نال بولو ذرا سبحان اللہ، محبت نال کو ذرا سبحان اللہ۔ اور سنو اللہ نے زندگی اور موت دا مقصد، زندگی اور موت دا مقصد کیا بنایا ہے؟ اللہ دے قرآن دا مطالعہ کرو۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ سبحان اللہ، اللہ کو وہ قرآن دے اللہ یا کر سبحان اللہ، اسی بات اللہ کو سبحان اللہ۔ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ یہ قرآن پاک دی آیت دا ترجمہ سامنے رکھے، دوسری آیت سامنے رکھو۔ اللہ فرمائے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ۔ اللہ فرمائے موت کو پیدا میں کیتے، حیات کو پیدا میں کیتے، زندگی دا مالک بھی میں ہاں، موت عطا فرمانے والا بھی میں ہاں، لیکن زندگی اور موت دا مقصد کیا ہے؟ لِيَبْلُوَکُمْ أَيُّکُمْ أَحْسَنُ عَمَلًا۔ فرما خبردار زندگی اور موت دا فلسفہ سمجھو، زندگی دا مقصد بینک بیلنس بڑھانا نہیں، دولت جمع کرنا نہیں، زمینہ کے مربع کٹھے کرنا نہیں، بلکہ فرمایا لِيَبْلُوَکُمْ أَيُّکُمْ أَحْسَنُ عَمَلًا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ۔ میں دیدہ ہی جملے کو اہل محبت قدردار کتنی محبت نال رسول کریں گے۔ اللہ فرمائے دے لوگو زندگی اور موت دا مقصد بینک بیلنس بناوا نہیں، زندگی تو تمہیں عطا کی دیئے میرے محمد کو منیدہ کون ہے؟ موت تو عطا کی دے قبر جو میرے محمد کو سننیدہ کون؟ سبحان اللہ سبحان اللہ، جی بات رہا چھٹ کے بولو ذرا سبحان اللہ۔ امام الانبیاء دے پا غلام قربان جاوا زندگی اور موت دا فلسفہ سمجھو۔ رب تعالیٰ نے زندگی اور موت دا مقصد قرآن دے اندر اعلان کر کے بیان فرمایا ہے۔ فرمایا لے تو باللہ ورسولہ وتعزروہ
قرآن سن کے جیدہ جتنا ہاتھ آرے ہاتھ چاہ کے بولو ذرا سبحان محبت رال بولو ذرا سبحان اللہ فرمے دے زندگی دا مقصد میرے محمد کو منی لگا خدا دی عزت دی قسم کر کے آدھا جڑا زندگی دے اندر میرے محمد دی پاک ذات کو من گیا نسبت مصطفیٰ غلامی مصطفیٰ دا توق اپنے گل دے اندر سجا گیا زندگی دا مقصد پا کے اللہ دے قرآن دے مطابق حیات جویدانی دا مستحق ہو گیا جڑا نسبت قرآن تے نسبت نبی دی شان نہ ہے اولے ابو قحافہ دا پتر پیا سدیندہ اولے عمر بن خطاب پیا سدیندہ اولے عثمان بن عفان پیا سدیندہ اولے ابو طالب دا پتر علی پاک پیا سدیندہ اولے رنگ دا کالا بلال پیا سدیندہ وکدا وکانا سلمان پیا سدیندہ رب کعبہ دی قسم چچے میرے محمد دی نسبت نصیب ہو گئے بل ابو قحافہ دا پتر نہیں صداقت دا پیکر بن کے صدیق اکبر بن گیا بل عمر بن خطاب نہیں بل عمر بن خطاب نہیں بلکہ قربان جاوا فاروق اعظم بن گیا بل عثمان بن عفان نہیں نسبت محمد دا صدقہ غلامی محمد دا صدقہ جامع القرآن بن کے ذوالنورین ہو گیا بل علی بن ابی طالب نہیں امام الاولیاء بن گیا امام الاتقیاء بن گیا امام الاصفیاء بن گیا سنیہ دا پیشوا بن گیا مشکل کشا بن گیا اور رب کعبہ دی قسم نسبت پاک محمد دا صدقہ کوئی خواجہ بن گیا کوئی داتا بن گیا کوئی پیر بارو بن گیا کوئی پیر سراج بن گیا کوئی جگیدہ کوئی سید شہنشاہ لجپال بن گیا کوئی ملتان دا غزالی زمان بن گیا انہیں وہ عشق دے جملے چلا مانے ہو نسبت پاک محمد صدقہ چاک اسلام آباد فیض آباد دی دھرتی دے ہمیں ظاہراً لگتے کنے معذور ہا نسبت محمد صدقہ دنیا نے دکھا اللہ نے عزت عطا فرمائی امام العاشقین ہو کے شیخ الحدیث ہو کے علامہ خادم حسین رضی شہید بڑھ چھپ کے بولو ذرا سبحان رکھ دل وچ پیارے محمد دا میں سونے نبی دا نام کی دے تے سوڑا کی دا رکھ حضور دا نام آوے نا چومیا ہی کر اللہ تعالیٰ چوچی بات نبی شہیدہ نام سن کے درود و سلام بھی پڑھیا کر نبی دا ذکر سن کے نبی دا نام سن کے نبی دا نام مبارک چمیا بھی کر میرے آقا نے فرمایا من فعل مثل ما فعل خلیلی وجبت لہو شفاعتی فرمایا جائے بندے میرے یار صدیق علی کار میرا نام سنیا تے چمیا اللہ تعالیٰ چوچی بات جائے سنیا تے چمیا حضور نے فرمایا واجبت لہو شفاعتی ای بندے دوتے میں محمد دی شفاعت واجب ہے وہ اپنے مقدر تے مان کرو اپنے نصیب کا جشن منا رب کعبہ دی قسم غلامی مصطفیٰ دا صدقہ دنیا بھی حضور دے غلامہ دی ہے آخرت بھی حضور دے کچھ عبادت اللہ قدر سبحان رکھ دل وچ پیارے محمد دا رکھ دل وچ پیارے محمد دا سارے نبی دے غلام میں ٹھوکے دی زبان خاموش دراوے مل کے محبت نال چپڑو رکھ دل وچ پیارے محمد دا رکھ دل وچ پیارے محمد دا محمد
मोह बदलिया एनू वाले दा मोहे तू देख किनी विच महशर दे जदा तक खड़ सिर सब दिलचस्प जसैना मोह लाया वल किनत करे से मोहे मिलके मोहब्बत नाल चपड़ो रख दिल विच प्यारे मुहम्मद दा रख दिल विच प्यारे मुहम्मद दा भावें जितना वाह वाह नारे तकबीर नारे रिसालत नारे खिलाफत नारे हैदरी अस्ताना आलिया पीर जगी शरीफ अलहाज हाफिज मोहम्मद हसनैन शाह साहब बुखारी मोहब्बत नाला को जरा सुभान अल्लाह मोहब्बत जुमलात पिया करेंदा किबला मुर्शिद दी निगाह उन्हां दे हुक्म मुताबिक वाला पिया पढ़दा तवज्जो नाल समात फरमाओ जय मोहब्बत नाल चपड़ो रख दिल विच प्यारे मुहम्मद दा रख दिल विच प्यारे मुहम्मद दा भावें जितना आलिम बनवने जाहिद बनवने भावें जितना जाहिद बनवने लेकिन पहले पढ़ना पोसीता बेदार मुहम्मद दा रख दिल विच प्यारे मुहम्मद दा रख दिल विच प्यारे मुहम्मद दा जीवत नाल बोल रसूल रब्बे काबा दी कसम जिन्हें नबी दी गुलामी दा तौक सजाए अल्लाह सही हुजूर दे दो गुलामां दी एक गल सुनावना चाहना तवज्जो फरमा मस्जिद अल्लाह दा घर ते हुणे हुणे ज़हन च गाल आई सुभान अल्लाह बोलो ची बात हजूर बंद बाश फैज़ आलम मदहर नूर खुदा हजूर दाता गंज बख्श अली हजवेरी रहमतुल्लाह तआला अलैहि कुर्बान जावा जेड़े वलियां दे नाल साडा ताल्लुक है जिन्हां दी निस्बत ते साको मान है जरा सुन उन्हां दे अंदर हुजूर दा इश्क कितना हा मोहब्बत रसूल दा जौहर किया हा तवज्जो फरमाओ सजना लाहौर दी सरजमीन ते हजूर दाता गंज बख्श अली हजवेरी रहमतुल्लाह तआला अलैहि भिटाई दरवाजे दे नाल आके एक मस्जिद तामीर फरमाइए जड़ा अल्लाह दे पाक वली ने मस्जिद तामीर करी है मस्जिद तामीर हो गई है आस पास वाले को अख लोगों को दावत दी गई है कुछ ठहरन वाले हम कुछ सड़न वाले हम सड़न वाले ने
مسجد کی بنیاد صحیح نہیں رکھی گئی، ان کی سمت قبلہ ٹھیک کہیں نہیں، ان کا رخ ٹھیک کہیں نہیں. اگر کوئی بندہ نماز ای مسجد جو پڑھ سی، اگر ای مسجد حساب نال ادا سینہ فرما سامنے قبلہ دی طرف نہ ہو سی، ان دی نماز ختم، ان دی نماز فاسد. رب کعبہ دی قسم جنے ویلے یہ خبر پہنچ دی حضور داتا گنج بخش علی حجویری لجپال کنے پئیے. رب کعبہ دی قسم عشق والے دا مقام وکھرا، عشق والے دا انداز وکھرا. ای واسطے مولانا رومی فرمیندے عاشقان قیامت کارنے. عاشقان قیامت کارنے جز تماشا جمال یار نے. اللہ والے دی فرمان نماز روزہ عبادت دی عادت جو کچھ بھی عشق محمد جلوے دے نالے. رب کعبہ دی قسم جڑے ویلے عشق محمد جلوے نصیب ہو ونجن ولکوٹ دا بھوت لجپال پیر لجپال فرید فرمیندے آلیوں بسر حدید وے ہر ویلے یار جدید کوئی مفت خرید کرے علی حجویری لجپال نے کیا بنائیے؟ اولیاء لائے کیا بنائیے؟ اونچی بات نہ لو کیا بنائیے؟ اکو اللہ دا ولی ہوندا بھی ہوئے جدا تعلق مسجد نال ہے. اللہ اونچی بات. صحیح بخاری دی حدیث پاک مشہور زمانہ صرف اشارہ پیا کریں دا یتقرب عبدی بی بالنوافل. سارے دے ذوق مطابق حضرات علماء بیٹھن کچھ نہ کچھ انہیں کوئی محبت دا سبق تے توارے نالے محبت بڑھنے دا بیٹھن اونچی بات نہ لگا سبحان اللہ. یا تقرب عبدی بالنوافل توجہ فرماؤنی اللہ والا بندہ قوم ہے جڑا فرض کنے بھی اتے نوافل فرائض دی بھی پابندی کرن والا ہوئے نوافل دی بھی پابندی کرن والا ہوئے. فرمان رسول اس واسطے اگر کوئی پیر کی ہو جاتے کو نظر آوے جڑا نماز دے نیڑے نہ ویندا ہوئے جڑا رب دے قرآن دے قریب نہ ویندا ہوئے جدی صورت سیرت محمد دے دین کنے دور ہوئے رب کعبہ دی قسم پیر تھاکر مار کے پاسے سٹ چھوڑ سچا پیر ہوئے جدی زیارت تھی تے محمد دی یاد نصیب ہوئے. امام الانبیاء دے پاک غلامو حضور علیہ السلام دے آس کو توجہ فرماؤ. میں توڑے مزاج دی گل بیٹھا کیا کریں گا. صحیح بخاری دے حوالے نال صرف عبارت پڑھ کے میں ابو تے اپنے موضوع دی طرف واقع دی طرف آنا چاہوں گا. حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ نے قبلہ مسجد بنائیے. سڑن والے جلن والے واسطے گیا ہی جملے تے روک ہی گیا ہی واسطے ہی جملے تے گیا کہ اللہ والے دی کو آج دی ریت نہیں جو ہونے ہی نے کیتے کوئی سڑ دے نا یہ پہلے دے آدھے
اللہ تصریف جی بات نہ کوئی تھرن والے کوئی سڑن والے اے نظام قدرت رب بڑھائے ہنے دے نال سڑن والے ہوندے رہنے کوئی آج دے نہیں اور سنو جن ویلے انہیں محاذ بنائے نا توجہ ایک ایک جملے کی طرف توجہ کرنی ہے حضور داتا گنج بخش علی حجویری لجپال صاحب کو پتہ لگے آپ این مسلح تھے آپ فرمائے بابا اعلان کرو آمین اسا فقیریں کریں اسا پڑھیں دے ہیں نماز ہی مسجد ہے گالی ہے نڈو گالی ہے نڈو کیڑی گال فرمائے پہلی گال ہے سارے پچھو چا پڑھے نا نماز اللہ اکبر جے ویلے آنکھ سن ایمیں آنکھ کھلے جو صحیح اللہ اکبر آہ جو ہیں دیوار دا حجاب ختم تھی وے تے نماز پڑھاون والا اللہ دا گھر بیت اللہ ساکو دکھا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری استانہ عالیہ پیر جنگی شریف چھک کے بولو ذرا سبحان اللہ فرمایا یا کوئی نماز ساکو پڑھاوے نماز ساکو پڑھاوے تے شرط ہی ہے اگر وہ نماز پڑھاوے اللہ اکبر آکھے تے حجاب پردے تھی وجن ختم تے ساکو اتھائی کر کھڑ کے ہی مسجد وچوں ساکو بیت اللہ شریف چا دکھاوے کعبہ پاک چا دکھاوے جے نا تا اسا فقیریں دے پچھو نماز پڑھے میں فقیر اعلان کریں دا جیڑا سارے پچھو نماز پڑھسی اللہ اکبر آکے سنا پادج پڑھسی رب دا گھر بیت اللہ سامنے پہلے حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ علیہ فرمیدن فرمایا بے بسم اللہ تیسے میں اللہ دا تے ایوی کہنا بھارا حضور داتا گنج بخش علی حجویری لجپال فرمایا آوے کوئی مولوی اللہ تو صحیح یہ آوے کوئی اعتراض کرن والا مصلے تے کھڑ کے نماز پڑھاوے یہ حجاب ہٹواوے تے سامنے اللہ اکبر تو بعد ساکو قبلہ سمت دا تعین سامنے تھیوے سی اللہ دا گھر بیت اللہ دکھاوے یا فقیر دے پچھو کوئی اللہ اکبر آکے سبحانک اللہم پاد چاکسی فقیر مسلح دیتے گھر کے رب دا گھر بیت اللہ پہلے دکھا اللہ ہوتا صاحب چیوہ دینا
سجدہ پیر اللہ تا سچی بات حضور داتا گنج بخش علی حجویری نے جدہ ایک گال کی تھی توجہ فرماؤنی ہے لوگاں دا میلہ ہجوم کٹھا ہو گیا لوگ کٹھے ہو گئے سیڑ والے بھی آگئے چلن والے بھی آگئے تھرن والے بھی آگئے مسجد بھری گئی لوگوں نے فرمائش کی تھی حضور داتا گنج بخش علی حجویری لجپال کو غریب نوازہ انہیں بھی کوئی بندہ کہنی جہاں مسلح تے کھڑ کے اون شرط دے نال نماز پڑھاوے اور ایویں کرو تو سب مسلح تے کھڑو آپ نماز پڑھاؤ لیکن شرط وہا یاد فرماؤ شرط ہوا اسی اللہ اکبر آکسو قبلہ شریف سامنے نظر آئے توجہ فرماؤنی اللہ دے ولی دا مقام سن اللہ دے ولی دا شان سن حضور داتا گنج بخش علی حجویری جیدے مسلح امامت آئے قبلہ صفحہ لگ گیا لوگ جناب والا مقتدی بن کے ہو کھڑے ہو گئے حضور داتا گنج بخش علی حجویری لجپال نے توجہ فرماؤنی ہے نیت فرما کے اللہ اکبر کو علائے پچھو سڑا والے سردے کھڑے ہیں انہیں آکے اللہ اکبر آکھنا بھلا دیوار دا حجاب کی میں ختم ہو سکتے بھلا فاصلہ کی میں ختم ہو سکتے اللہ دا گھر کی میں نظر آ سکتے اتنا دور کرے اللہ دا گھر نظر نہیں آ سکتا ایک فقیر اللہ اکبر آدھے مدھا چھجوڑ کے گویا اشارہ کر کے آدھے ظلم اعتراض کرے میرا سویا میرے مرشد مقتدی بن کے اللہ دے گھر دا دیدار کرے اللہ تا صحیح اچھی بات ہے شک کے بولو ذرا سبحان اگر ایک باری توجہ ہوئے تو ایک جملہ محبت دا ہونے آگے اگر اجازت ہوئے تو پڑھا جائے سبحان اللہ میرے مرشد کرام مہینے دی محبت نال بیٹھا کریں نا نتا الحمدللہ میں تو کوئی ای میل ماں حاجت تو یاد پورا سال کرو کہ کوٹ دو چکو مفتی آیا حالا مان اللہ کا صحیح اچھی بات ہے چھکے بولو ذرا سبحان اللہ توجہ میری طرف کر ہے توجہ داتا گنج بخش علی حجویری لجپال سی نے پڑھائیے نماز اللہ اکبر یہ حضور داتا گنج بخش دی پہلی کرامت ہے اللہ تو سچی بات ہے توجہ کرے کہ جیٹھے میرے اللہ اکبر اللہ دے ولی نے نماز پڑھائیے اللہ اکبر اکبر تو بعد حجاب ہٹیں تے سامنے اللہ دا گھر بیت اللہ نظر آئے میں تو آنے کنے پوچھنا چاہتا یارو داتا گنج بخش دے مقتدی تھرن والے بھی ہن سڑن والے ہن تھرن والے بھی کعبہ نٹھا سڑن والے بھی کعبہ نٹھا اگر اجازت دے ہو تے میں محبت دے جملہ ہے کا روپیہ کرے گا وہ یارو داتا گنج بخش لجپال دے پچھو نماز پڑھے تے کعبہ نظر آئے کیا ابراہیم پاک کے مقتدی ہوئے موسیٰ کلیم اللہ کے مقتدی ہوئے عیسیٰ روح اللہ کے مقتدی ہوئے جتھا انبیاء دی جماعت مقتدی ہوئے تے سارے دا امام میرا محمد ور کے نواز نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مفتی خلیل احمد سعیدی صاحب اچھی بات استھانہ علیہ دربار بھی جلی شریف ماشاءاللہ ایک نعرہ میں چلو آپ چا مروینا مدے دا ایکڑے محبت آلے اصل تھوڑا قصور شاید نہ ہوئے میں تو پتہ کہانی لیکن اتنا ضرور ہے اللہ والی دے لنگر الحمدللہ 24 گھنٹے چل دا پہ لیکن میں ایک جاتے گیا تقریر قبلہ وہ رکنی شریف کروں ابو تے بلوچستان دا علاقہ پیر سید محسن علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ انہاں دے بزرگیں دے عرص پاک تے بلوچستان دا علاقہ تے میں کہ مار کا سبحان اللہ کو ایک بندہ بعد تقریر دے میں کو ملیا انہاں کہ مفتی صاحب لنگر تے پیریں دا سارے کی تے برابر ہوں دے تو ساتھ جاوے سبحان اللہ کو اسا سویر دے بیٹھے ہیں ناشتے دے ہوتے جے ترائے بجے دے پہن تو ساتھ اوہی ویلے ٹکر کھا کے آئے تے اسا جا ٹکر کھامنا ہا ساری دا مجبوری ہے تے تو سب پریشان نہ تھی وہ تو سائیں لنگر کھامنے تے الحمدللہ میں لنگر کھامنے اللہ تو صحیح اچھی بات نا جڑا بھوکا بیٹھا ہوئے وہ تو میں سر سٹے تے جڑا اللہ والے دے فید تے رنجا بیٹھے ہاتھ چاہ کے بولے سبحان